ہے دو جہاں تے حق دا چرچا حسین دا بھائی جان حل ہو گیا پر اوکھا پرچا حسین دا اور خدیجہ دا مال و زرہا تے باقی دا دین تے سارے دا سارا ہویا ہے خرچہ حسین دا جساں وگڑ گئیاں تے تو آپ بنائیاں او تیرے نال سواد نہ رہیا تیرے نال سواد نہ رہیا اور روج گیوں مالات دی گردش وچ میرا ذہن آزاد نہ رہیا اور کدھا ڈٹھیاں تے تینوں راہ لگ گئے تینوں راہ لب گئے اور جدا گھر آباد نہ رہا جدا پر پرواز دے قابل ہوئے نہیں تینوں آلنا یاد نہ رہا تینوں پائے گیا ہول غریبیاں تو تینوں ڈر لگ گئے تو نکھڑ گئے ہوں اور تینوں سنگت دی پگ بنوائیندیاں واری کئی سر لگ گئے تو نکھڑ گئے ہوں پر تیرا لگا جو کچھ نہ سانگیا تو تیرا لگا جو کچھ نہ سانگیا تو ساڈے گھر لگ گئے تو نکھڑ گیا تینوں بھول گیا شاخ تے چوگ وٹا مون جدا پر لگ گئے تو نکھڑ گیا میرے دل مجبور دے تاج محل دی وسنیک رہے ہیں جڑا چھوڑ گیا مہربانی میرے دل مجبور دے تاج محل دی اے وسنیک رہے ہیں جڑا چھوڑ گیا ہے تو اپنے مستقبل دے نقشے نویں لیک رہے ہیں جڑا چھوڑ گیا اور ہوئے واقف کل کمزوریاں تو نزدیک رہے ہیں جڑا چھوڑ گیا ہے اور واقعی لوڑ دے کچھ نہ سے تو ٹھیک رہے ہیں جڑا چھوڑ گیا اور میرے سر دیاں رکھیاں سر تکوایا ہے ہو ویری سجان کتائی گئے اور ایک منٹ جو ڈھر اکھیاں توں ہو نین کرائیں سرمائی گئے کہ سانو نشے دی عادت جمدیوں کائی لائی کار سجان ہنیار نشے گئے سانو نشے دی عادت جمدیوں کائی لائی کار سجان ہنیار نشائی گئے اکھی نال شرابی اکھیاں آلے دل سمار ولے اٹکے لے پریشان نہ ہو اے جو سامون ہویا آج بڑا لین کتویں دی دے یار اتھے نہیں بسیا اتھے بس پیا ہو سی لڑے ان دن اکثر می دے اتھے نہیں بسیا اتھے بس پیا ہو سی لڑے ان دن اکثر میندے اور میرا سمر نہ دل دے اکھے لگ اے محتاج نہ ہو اس شیندے جل دل دیگر نیت مر جا ویندین میرے وانگو پاتر شریندے دیکھ رہے آندھے آپ مست بہار چھویندو اللہ لائم دوئی میرا خاص پرانا اپنے گھر نہیں آندھا کہ میرے گھر آ جائے آ کتھے جاندے اے گل آخری مصرے دس نہیں بھی آ کتھے جاندے اور کیوں آ جاندے اللہ لائم دوئی او میرا خاص پرانا آپ مست بہار چھویندو ایک وار غریب دے وطنا تے روت سردار چھویندو ایک وار غریب دے وطنا تے آروت سردار چھویندو آروت سردار چھویندو تا تیرا اٹیاں میں نامول گتنا تا مور تیرا اٹیاں میں نامول گتنا
بڑے اکھی سستیاں ویچ کے لائے لئی آ بکن بازار اللہ آپ بڑائے تے بڑا ٹک ٹک کے بڑے شوق دے نال کھا کے او اسی مڑ مڑ ویدا آپ مصور زلفاں دے کنڈل بڑا کے اسی مڑ مڑ ویدا آپ مصور زلفاں دے کنڈل بڑا کے اور رخسار تے لائی اس لال سے آئی رخسار تے لائی اس لال سے آئی اتو کجل قدرتی پا کے اکھی سمار بنا کے ہاتھ بن چھوڑے اس بن چھوڑے اس کلام ٹکا کے بھائی جان خط دی ترتیب دو میں لفظ سراخرے ایک غلطی توجہ ہے سائیں دوویں لفظ سراخرے انا بندہ پڑھ لیندا دوویں لفظ سراخرے ایک غلطی دعا معافی او تم تو لکھ ایک وار آئی جدا اپنے آقا غزوہ وقت دے شان دا لگا ہویا شاہی دربار آندا اتو بسم اللہ تلو سجان دا نا تلو ہانج دی سمار کتا آنے خات دی ترتیب کو جن جائی کہ اتو بسم اللہ تلو سجان دا نا اتو بسم اللہ تلو سجان دا نا توجہ رکھنی ہے تلو سجان دا نا تلو ہانج دی سمار کتار آئی جائے بنا ہویا کاغذ ردی اچ سکتے آئے کسے دورے چا اپنا یار آئی ادا کھیڑ چا بھنی آئی کنیاں تے نمے جاد کھڑکار آگئے نی اور نو سمر سنیاتا بخت پرائے دے نشے سر تو اتار آگئے نو سمر سنیاتا بخت پرائے دے نشے سر تو اتار آگئے نی اور او بھی کریا میرے لوے کو او بھی کریا یاد ویہانے موسم اے بھائے کے سردار آگئے نی جدا میں ہاتھ چوم کے آدھا موٹھی جاگ دوبار آگئے لکھا کدی نہیں تیریاں اودراں دا میرا ڈھول بے موسماں تا پے بختاں دی پھٹ تو سمارا ساڈے تینوں بھول گئی شاید سنیا پے اور این شکل معصوم دے بے دردا گیوں زین تے نقشے چھاپے جو پکھی ہٹ دے ویکھ کے ہنجواں اچ ہر شام منیندا نا پے پچھا پرت موہیڑ غریب سدین دئی اوے کدے رج گیا ہے مالک چاہیندا او میرا پوریا دھکیاں دوڑیاں دا دیا کوئی نو خط تلائیں دا اور جھابا پڑ جنا سالیت نہ ہووے تیری سنگت دے سمار گناہی دا سالیت نہ ہووے او تیری سنگت دے سمار گناہی دا جابا پیڑ جنا سالیت نہ ہووے او تیری سنگت دے سمار گناہی دا تو نا پیا رومی ملک دیا سوڑی کھڑک نکل دیا ڈائی سمار چڑھا لیا شوق دیا ادھر رل گئے فردے سنگ چ پیچھے کئی جرنیل مری گئے نی حسڑا دی چھڑی ہوئی جنگ چ اور لا غرض جواہریا رنگ دی بازی توئے پرتی خود بدرنگ چ بنی آپئی کھیڈ ویراگاں دی ہن جنگ نو اگلے رنگ چ میری میں نو اوتا
مار کھا نہیں گئی او وی ہجر تے زخم چور ہو سی او وی کلیا خاک تے سائے سائے کے بہو اگے تو گھٹ مغرور ہو سی اور بھاویں بھرم شرم دی قید دے وچ اے منہ بولن تو مجبور ہو سی تاں رات دی چھاں تے لک لک کے راہ دا سمر ضرور